اچھا، اکثر محلیاں دے وچ نا، اوہ تہانوں پتہ اے کہ اوہ کچھ ویچن واسطے جدوں آندے آ تے اوہ کہندے آ کہ لوہے لیلن توں پتیسا، فلانیاں جیہڑا نا اوہ چیزاں توں پتیسا۔ ایہہ انڈیا واسطے فریز بڑی فٹ آندی پئی اے کہ کیونکہ انڈیا دے وچ تیجس طیارے دا اینا برا حال اے کہ اوہ کہندے آ کہ جی لوہے توں طیارہ لے لو، بھاویں لیلن توں طیارہ لے لو، چھان پورے توں طیارہ لے لو۔ اچھا، ایہہ محض تہانوں لگدا ہوئے گا کہ یار شمائلہ تاں بالکل ہی مذاق اڑائی جاندی اے یا طنز کیتی جاندی اے۔ ارے، ایداں دی گل نہیں ہیگی۔ ایہہ محض اک طنزیہ جملہ نہیں ہیگا، بلکہ اک مکمل طور دے اُتے داستان دا خلاصہ اے۔ اسیں تاں کدی وی، کی ناں لیندے نیں، کوئی ایسی گل نہیں کیتی جیہڑی حقائق توں، فیکٹس اینڈ فائنڈنگز توں دور ہووے۔ انڈین میڈیا دی طرح کدی میں نہیں آکھیا کہ چلو جی مائیک کیمرا رول تے ایکشن کرو، کٹ کر دیو کیمرا۔ نہیں، اسیں ہمیشہ جو حقائق دے اُتے مبنی چیز ہوندی اے، اوہی دسی دی اے۔ اور ایہہ وی اک ایسے منصوبے دی داستان اے جیہدے خواباں نوں جیہڑا نا اوہ رنگ تاں لگیا بہت زیادہ، قوم پرستی دے نعریاں وچ اوہنوں سجایا وی گیا، لویٹیا گیا اوہنوں، اور دعوے آسمان تک گئے، مگر انجام زمین بوس۔ آکھیا جا رہیا اے کہ ہن بھارت کسے دا محتاج نہیں رہے گا۔ اچھا جی، ایسا ہے کیا؟ آکھیا کہ جی مقامی صنعت نے اوہ کر دکھایا جو کہ وڈے وڈے ملک نہیں کر سکے۔ اور اس شاہکار دا نام کی سی؟ تیجس۔ تیجس رکھیا گیا، جی ہاں، جیہنوں اسیں پاکستانی تیجا کہنے آں۔ اچھا، اوہ تیجس جو کہ جا کے جیہڑا نا اوہ زمین دے اُتے نک رگڑدا پیا اے، اڑدے سار تابوت بن جاندا اے۔ اور مودی سرکار نے تیجس نوں صرف اور صرف اک لڑاکا طیارہ نہیں، بلکہ اک نظریہ بنا کے پیش کیتا۔ ایہنوں دفاعی انقلاب وی آکھیا گیا۔ سرکاری تقریبات دے وچ ایہنوں مستقبل دا محافظ وی قرار دتا گیا بھئی سانوں اگر کسے نال کوئی جنگ ساڈی لگ جاندی اے تے ایہہ تیجا جیہڑا نا ایہہ سانوں بچائے گا، تیجا سانوں آپدیاں باہواں چ لے لے گا۔ ٹھیک اے، تے میڈیا مباحثیاں دے وچ ایہنوں جنوبی ایشیا دے وچ طاقت دے اک نویں دروازے دی شروعات دسیا گیا۔ ہر تجرباتی پرواز نوں سنگ میل وی آکھیا گیا۔ ہر پیش رفت نوں تاریخی کامیابی بنا کے تے پیش کیتا گیا۔ اچھا، تاثر ایداں دا دتا کہ جیویں کہ ہن فضاواں دے وچ مکمل طور تے ایہناں نوں گرفت حاصل ہو چکی اے۔ مگر دفاعی ٹیکنالوجی جذبات نال نہیں چلدی ہیگی، اوہ رن وے دے اُتے آزمائی جاندی اے، فضا دے وچ پرکھی جاندی اے اور وقت دے امتحان نال وی لنگھدی ہیگی اے۔ اور جدوں وقت نے سوال پچھیا تاں منظرنامہ ہی بدل گیا، اوہ حالات بدل گئے، جذبات بدل گئے۔ پے در پے حادثات نے بیانیہ ہی ہلا دتا۔ فیر جناب اوہ فیصلہ آیا جیہنے ساریاں نوں حیران پریشان کرتا۔ اوہ جناب ایہہ کہ انڈین ایئر فورس نے آپدے زیر استعمال جیہڑے سارے 35 تیجس طیارے نیں نا، اوہناں نوں عارضی طور دے اُتے زمین دے اُتے لیا کے کھڑا کر کے تے سزا سنا دتی اے، یعنی مکمل اوہدی تکنیکی جانچ دا حکم دتا اے۔ اور ایہہ کوئی معمولی قدم نہیں سی۔ فضائیہ ورگے ادارے جذبات دی بنیاد دے اُتے فیصلے نہیں کردے۔ اوہ ڈیٹا دیکھدے آ، رپورٹس پڑھدے آ، خطرات دا اندازہ لاندے آ۔ جدوں پورا دا پورا فلیٹ ہی روک دتا جاوے تاں ایہدا مطلب ایہہ ہوندا اے کہ ایہہ مسئلہ محض اک پرزے دا نہیں ہیگا، ایہہ مسئلہ ہن اعتماد دا بندا جا رہیا اے۔ اور دفاعی نظام دے وچ اعتماد جیہڑا اے، اوہ سب توں زیادہ مہنگی اور قیمتی چیز ہوندا اے۔ سو سنن آلیو، 7 فروری دا واقعہ اک علامت بن گیا۔ مغربی محاذ دے قریب اک فضائی اڈے تے تیجس اڑان بھردا پیا سی۔ رفتار سی تقریباً 170 کلومیٹر فی گھنٹہ، اوہدے توں وی تجاوز کر چکی سی۔ اور ایہہ اوہ لمحہ سی جدوں جہاز زمین نوں چھڈ کے آسمان نال رشتہ جوڑدا پیا سی۔ اچانک کنٹرول دے وچ خرابی آئی۔ جہاز رن وے توں پھسل کے سدھا ہی چکڑ چ جا گیا۔ پائلٹ تاں خیر بچ گیا، مگر سوال بہت سارے زمین تے رہ گئے۔ ایہہ حادثہ نہیں سی، اس توں پہلے وی بہت سارے واقعات پیش آ چکے۔ تہانوں یاد ہوئے گا کہ راجستھان دے وچ اک تیجا ڈگ کے تباہ ہویا۔ گزشتہ دبئی جیہڑا نا، جیہڑا ایئر شو سی، ٹھیک اے، اوہدے وچ وی تیجس طیارہ کھڑے کھڑے ہی اوہدا پٹرول جیہڑا نا اوہ لیک ہو گیا، انجن توں تیل نکلنا شروع ہو گیا سی۔ اس توں اگلے دن ہی تیجس طیارہ، فیر اوہی تیجس طیارہ اوہ ڈگ کے تباہ ہو گیا سی۔ اک پائلٹ جان دی بازی ہار گیا سی۔ چند دن پہلے، مطلب آہ ہن تازہ تازہ گل ایہہ اے کہ 22 فروری نوں اک ہور تیجا تربیتی پرواز دے دوران زمین دے اُتے نک رگڑدا نظر آیا۔ یعنی 2 برساں دے وچ اس طرح دے تن وڈے وڈے واقعات، اور ہر واری وضاحت، ہر واری یقین دہانی، مگر ہر اعتماد نوں اک ہور دھچکا۔ تیجس پروگرام دی قیادت کرن والی کمپنی ہندوستان ایروناٹکس نے، اوہنوں جیہڑا نا قومی وقار دی علامت بنایا گیا سی اور دسیا گیا سی کہ ایہہ بھارتی ذہانت اور ٹیکنالوجی دی جت ہیگی اے۔ مگر دفاعی صنعت دے وچ اصل جت اوہ ہوندی ہے جیہڑی کہ میدان وچ ثابت ہوئے، جو کہ ہمیشہ پاکستان ثابت کردا ہے۔ اشتہار اور حقیقت دے درمیان فرق زیادہ دیر چھپایا نہیں جا سکدا۔ بھارتی وزیر اعظم نریندر مودی دی حکومت نے تیجس نوں خود انحصاری دے سیاسی بیانیے دا مرکزی اک ستون بنایا کہ ایہنوں آتم نربھر وژن دی اک عملی مثال آکھیا گیا۔ مگر جدوں مشین بار بار تکنیکی جانچ دی محتاج ہو جاوے تاں بیانیہ کمزور پین لگ پیندا ہے۔ ٹھیک ہو گیا۔ طاقت دا اعلان کرنا ایہہ بڑا آسان ہوندا کہ جی اسیں بڑے طاقتور ہاں، ٹھیک ہے، طاقت نوں ثابت کرنا بڑا مشکل ہے۔ ایہہ سوال وی اٹھدا ہے کہ کی تیجس نوں مکمل طور تے تکنیکی پختگی جیہڑی ہے اس توں پہلے اوہنوں چیک کیتا گیا سی؟ کی سیاسی دباؤ نے سیاسی عمل دے وچ کوئی برتری حاصل کیتی سی؟ کی خود انحصاری دے جیہڑے نعرے نیں اوہناں نے معیار دی رفتار نوں تیز کیتا سی یا تیز کرن تے مجبور ہوئے سی؟ دفاعی صنعت دے وچ جلد بازی مہنگی پے جاندی ہے۔ اک معمولی جیہی خامی جیہڑی ہوندی ہے اوہ وڈے وڈے نقصان دا سبب بن سکدی ہے۔ بھارت دی دفاعی حکمت عملی جیہڑی ہے صرف ایہہ جیہڑا تیجا ہیگا ہے نا، ایہہ تیجس تک محدود نہیں ہیگی۔ ہن جناب ایہہ بڑا کوئی اگے نکلدا پیا، جدوں دا ایہنوں معرکہ حق دے وچ شکست ہوئی ہے نا پاکستان دے کولوں، ایہہ اپنے دفاعی نظام نوں مزید سٹرانگ کرنا چاہ رہیا۔ ہن جناب کوئی ایٹمی آبدوز اور بیلسٹک میزائل نیں، اوہناں دیاں صلاحیتاں نوں وی جیہڑا نا اوہ نمایاں کردا پیا۔ زمین دے وچ مارن دی صلاحیت، فضا دے وچ مارن دی صلاحیت، سمندر دے وچ مارن دی صلاحیت، مگر ایٹمی سہ رخی جیہڑی ہیگی ہے، اوہدا نظام بظاہر تاں ایہہ طاقت دا مکمل اظہار تاں ہیگا ہے، مگر سوال ایہہ ہے کہ کی خطے نوں طاقت دے اس مظاہرے دی ضرورت ہیگی ہے یا استحکام دی ضرورت ہے؟ جنوبی ایشیا پہلے ہی بڑا حساس خطہ ہے۔ ایتھے طاقت دا توازن ہی امن دی بنیاد بندا ہے۔ اور جدوں وی کسے اک طرفوں برتری دا تاثر پیدا ہوندا ہے تے فیر تہانوں پتہ ہے کہ فیر کشیدگی جیہڑی اوہ پیدا ہوندی ہے۔ دفاعی طاقت دا مقصد جنگ جتنا نہیں بلکہ جنگ روکنا ہوندا ہے۔ مگر جدوں ایہنوں اک سیاسی مہم بنا دتا جاوے تاں فیر اوہ ہتھیار توں زیادہ وڈا بیانیہ بن جاندا ہے۔ تیجس دی کہانی اس تضاد نوں نمایاں کردی ہے۔ اک پاسے دعویٰ کہ جی اسیں بڑے پھنے خاں واں، دوجے پاسے بار بار تکنیکی جانچ، مطلب پلے کچھ ہے نہیں تہاڈے۔ اک پاسے جی عالمی منڈی دے وچ قدم جماؤن دا اعلان تے دوجے پاسے ساکھ دے اتے سوال۔ عالمی دفاعی خریدار اشتہار نہیں دیکھدے ہیگے، اوہ ریکارڈ چیک کردے ہے، ٹھیک ہے، اور حادثات دا تناسب دیکھدے ہے اور دیکھدے ہے کہ جی لمبے عرصے تک ایہناں دی کارکردگی کیسی رہی ہے۔ اور ایہہ وی حقیقت ہے کہ دفاعی خود انحصاری اک طویل اور اک مشکل سفر ہے اور ایہدے وچ ناکامی وی ہوندی ہے اور اصلاح وی ہوندی ہے، مگر اس سفر نوں سیاسی کامیابی دے طور تے ویچنا ایہہ خطرناک ہو سکدا ہے۔ جدوں مشین تیار نہ ہووے تاں ایہنوں تسیں کداں کہہ سکدے ہو کہ جی بالکل ایہہ تیار ہے؟ تاں فیر اوہ نقصان ہی دیندی ہے، ٹھیک ہے، اوہ تہانوں فائدہ نہیں دیندی۔ ساکھ دا وی جیہڑا نا اوہ اسے طرح ہوندا ہے کہ اج تسیں دیکھ سکدے ہو کہ تیجس جیہڑا نا اوہ زمین دے اتے کھڑا ہے، اوہدی جامع تکنیکی جیہڑی جانچ ہے اوہ جاری ہے اور رپورٹس جیہڑیاں نیں اوہ تیار ہوندیاں پئیاں نیں، انجینئر مصروف نیں، لیکن جیہڑا بیانیہ ہے اوہ بالکل منہ دے اتے اوہنے انگل رکھی ہوئی ہے، اوہ بالکل خاموش ہے۔ سوال ایہہ ہے کہ اگر ایہہ سارا کچھ بڑا مستحکم سی تاں فیر ایہنوں دوبارہ ایہنوں ٹھیک کرن دی ایہدی ضرورت کیوں پیش آئی؟ اور اگر سارا کچھ محفوظ سی تاں فیر بار بار ایہہ حادثات کیوں ہوئے؟ اور اگر سارا کچھ کامیاب سی تاں فیر ایہدے اتے عدم اعتماد کیوں آیا؟ ایہہ کہانی صرف اک طیارے دی نہیں ہیگی، بلکہ دعوے اور حقیقت دے فرق دی وی ہیگی۔ طاقت دا شور بڑا وقتی ہوندا ہے، مختصر ٹائم واسطے ہوندا ہے، مگر جیہڑا معیار ہوندا ہے نا، معیار دیر پا تک چلدا ہے۔ دفاعی میدان دے وچ اصل معیار کارکردگی ہوندی ہے۔ اور جیویں ہیگا نا ساڈا اوہ JF-17 thunder, اوہدے بارے چ انڈیا کوٹ کردا ہوندا سی وی ایہہ کچھ نہیں کر سکدا۔ اوہنے ناساں چوں دھواں کڈھا تا پھڑ کے۔ اوہنے کہیا وی اسیں تاں کی لیندے نیں، رافیل لے لیا، اسیں پتہ نہیں کی کی کارنامے سرانجام دے دتے۔ اک ایہہ جیہڑا طیارہ ہیگا نا JF-17 thunder, ایہہ ہی سانوں لک توں لئی جاندا ہے۔ اوہنے بھواں بھواں کے ماریا۔ بھواں بھواں کے مارن دا مطلب تسیں سمجھدے آ نا فیر۔ اچھا، بہرحال معیار دی کارکردگی دیکھی جاندی ہے اور مشین دی مضبوطی دیکھی جاندی ہے اور نظام دی قابل جیہڑی اعتمادی ہے اوہ دیکھی جاندی ہے۔ ایہہ ہن بھارت سمندر دے وچ اپنی سب میرینز جیہڑی ہے اوہ پاندا پیا ہے، بڑے اپنے آپ نوں سٹرانگ کرن دی کوشش کردا پیا ہے، دفاعی محاذ تے بڑا اگے نکلن دی کوشش کردا پیا ہے۔ لیکن میں ایتھے اک چیز کوٹ کر دیواں، ایہہ جو حال اور جو حشر ایہہ تہاڈے تیجس طیارے دا ہویا ہے نا، ایہہ سب مریناں دا وی اوہی ہوئے گا۔ کیونکہ انسان چاہے جنا مرضی کچھ بنا لوے، جدوں تک اوہنوں استعمال کرن دی صلاحیت ایتھوں نہیں نا آندی، اودوں تک انسان کچھ نہیں کر سکدا۔ تسی نہ خود کچھ بنا سکدے ہو، نہ خود تسی کدی کچھ بنایا ہے۔ کسے ہور دی مینوفیکچرنگ دے اتے تسی میڈ ان انڈیا لکھ کے لا دیندے آ تے چلو جی، اللہ اللہ خیر صلا۔ لیکن ایداں ایہہ کم نہیں چلدے۔ کسے وی دفاعی نظام دے وچ سبقت لے جان واسطے، کامیابی حاصل کرن واسطے عقل دا ہونا وی بڑا ضروری ہے، جو کہ افسوس نال کہ تہاڈے کول تاں ہے نہیں۔ ٹھیک ہے۔